حضور دا چہرہ انور کیوں جیسی او ہن پیر میرے علی شاہ پھر دی وضاحت کیتا اطیف سرا من طلعته والشذو بدا من وفرته فسکرت ہنا من نظرته نینا دیاں فوجاں جب چڑیاں مولا علی فرماندے حضور دے مبارک قبرو لمبے لمبے سن اتنے سونے کہ نہ پوچھو کیوں جاتے پیر میرے علی شاہ فرے کہنے دو ابرو قوس مثال دے سن جتو نوکے میاد تیر چھٹن لبا سرخا کھان کے لال یمن چٹے دند موتی دیا ہن لڑیاں اس صورت نو میں جانا کھان مولا علی فرماندے جنہیں ویکھیا تے پھر کہ اے اللہ دے رسولن تے جدو قریب آیا تے پھر کہنے تے مجبور ہو گیا نہ کوئی ہویا نہ کوئی ہو اس صورت نو میں جانا کھان جانان کے جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بڑیاں یہ صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دسے اس مورت تھی وچ وحدت بھڑیاں جد گھڑی